رسول السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم۔ سابقوا إلى مغفرة من ربكم وجنة عرضها كعرض السماء والأرض۔ اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ اللهم رب زدني علما اللهم رب زدني علما اللهم رب زدني فهما اللهم رب يسر ولا تعسر وتمم بالخير يا أرحم الراحمين۔ دن آیا رحمت والا رب فرمایا اے رب فرمایا اے دن آیا بخشش والا رب فرمایا اے رب فرمایا اے۔ ہر روز کاروبار کر دے جے مومنو جمعہ دا جے دن ذرا غور کرو مومنو جمعہ دا جے دن ذرا غور کرو مومنو کاروبار نو
چھڑ کے آ جاؤ رب فرمایا رب فرمایا دن آیا بخشش والا رب فرمایا رب فرمایا حمد و ثنا تمام تر کبریائی بڑیائی بزرگی برتری تمام تر عطائی شہنشائی کبریائی تمام تر تعریفات تسبیحات تمہیدات تکبیرات تحلیلات اللہ جل جلالہ رب العالمین احکم الحاکمین خالق کائنات مالک ارض و سمادی بابرکت اور پر رحمت ذات دلی اور درود و سلام آقا دو جہان امام الانبیاء امام المجاہدین سید الاولین والآخرین خاتم النبیین رحمت للعالمین پیغمبر انقلاب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت اور پر رحمت ذات دلی ذی وقار میرے محترم معزز عزیز ساتھیوں بھائیوں دوستوں صاحبوں عزیزوں اور میری آواز نو سننے والی عزت مآب پردہ نشین میری دینی اسلامی روحانی ماؤں بہنوں اور بیٹیوں، میری دلی دعا ہے میرا خالق میرا مالک ساڑی سارے دی آئی دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے آمین۔ اللہ تعالیٰ قبول فرما کے ساڑی نجات ساڑے والدین اساتذہ کرام محسنین اللہ تعالیٰ تمام اہل و عیال تمام انسانیت دی ہدایت اور ہدایت تو بعد نجات دا ذریعہ بنائے سبب بنائے اللہ تعالیٰ ساڑا سارے دا خاتمہ بالایمان فرمائے خاتمہ بالخیر فرمائے اللہ تعالیٰ قرآن اور پیارے پیغمبر دیاں صحیح احادیث نو سمجھ کے انہاں دے مطابق زندگی گزارنے دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ پیارے پیغمبر دے اصحاب دے نقش قدم تے چلنے دی توفیق عطا فرمائے۔ میرے محترم اصحاب محمد صلی اللہ علیہ وسلم او پاکیزہ ہستیاں کہ جنہاں نو اللہ سبحانہ و تعالی نے دنیا دے اوپر ہی رضی اللہ عنہم و رضو عنہ دا خطاب عطا فرمایا۔ رب العالمین نے انہاں نو دنیا دے اولئک هم المتقون اولئک هم المہتدون اولئک هم المفلحون اولئک اصحاب الجنت هم فیہا خالدون دے بہترین اللہ تعالیٰ نے سرٹیفکیٹ عطا فرمائے۔ وجہ کیا ہے؟ وجہ اے ہے کہ پیارے پیغمبر دے اصحاب دی زندگی بڑی مختصر، آپ دیاں خواہشات بھی مختصر تے آپ دیاں فکرہ بھی مختصر۔ اہل علم بیٹھے ہو پیارے پیغمبر دے اصحاب دی زندگی ایدہ مطالعہ کر کے دیکھو، آپ نو پیارے پیغمبر دے اصحاب دی زندگی دے اندر صرف ایک کوئی خواہش نظر آئے گی۔ او خواہش کیا ہے کہ میں اللہ دا محبوب بن جاواں، او خواہش ہے کہ میں نیکی دے اندر اپنے فلاں ساتھی تو اگے نکل جاواں، خواہش ہے کہ میرا جنت دے اندر مرتبہ اور مقام فلاں دے نالو بڑھ جائے۔ اور فکر کیا ہے؟ نہ دنیا دی فکر ہے نہ اولاد دی فکر ہے، فکر ہے تے صرف فکر آخرت ہے۔ بیوی دے نال پیار ہے، فکر آخرت نو سامنے رکھ دیا ہویا، اولاد دی تربیت ہے، فکر آخرت نو سامنے رکھ دیا ہویا۔ واللہ زندگی دا مطالعہ کر لو، آپ نو خواہش نظر آئے گی تے نیکی دے اندر بڑھ جاواں، فکر نظر آئے گی تے فکر آخرت نظر آئے گی۔ انہاں دوہاں باتاں دے بارے انشاءاللہ اسی اس جمعے دے اندر سنا گے۔ میری دلی دعا ہے میرا خالق میرا مالک مینوں قرآن اور صحیح احادیثی روشنی دے اندر انہاں باتاں نو آسان الفاظ دے اندر بیان کرنے دی توفیق عطا فرمائے آمین۔ توجہ فرماؤ، پیارے پیغمبر دے اصحاب دیا کنیاں خواہشاں نے 2 3 4 نہیں صرف ایک کہ نیکی دے اندر اگے بڑھ جائیے۔ توجہ فرماؤ، رب العالمین نے سورہ حدید آیت نمبر 21 دے اندر بیان فرمایا
جڑی خطبے دے اندر سی آئے سنیے. اللہ تعالیٰ نے فرمایا سابقو اِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا مسلمانوں توجہ فرمانا. خالقی کائنات مالکی ارض و سما نے فرمایا کہ اے میرے محبوب پیغمبر بیان فرما دو لوگو رب العالمین دے کولو مغفرت نو حاصل کرنے دے لئی خالقی کائنات دے کولو جنت نو حاصل کرنے دے لئی ایک دوسرے دے نالو اگے نکلنے دیاں کوششاں کر لو. رب العالمین نے سورہ توبہ دے اندر آیت نمبر 100 دے اندر بیان فرمایا والسابقون الاولون. رب العالمین نے فرمایا اے میرے محبوب پیغمبر جڑے السابقون الاولون نے رب العالمین انہاں دے کولوں راضی ہو گئے. خالقی کائنات انہاں لوگاں نو جنت دا داخلہ عطا فرماؤن گے. آؤ نہ مسلمانوں سورہ الواقعہ ہے نا آیت نمبر 10 سے 11 12 دے اندر رب العالمین نے فرمایا والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم. رب العالمین نے فرمایا کہ اے میرے محبوب پیغمبر جڑے السابقون الاولون نے سوڑیاں جڑے الاولون نے المقربون نے میرے محبوب پیغمبر اے جنت دے مستحق نے نا رب العالمین انہاں جنتاں دے داخلے عطا فرماؤن گے. آؤ نہ مسلمانوں توجہ فرمانا السابقون دے دو معنی ہیں نا. پہلا معنی السابقون تو مراد او لوگ نے جڑے پہلے کلمہ پڑھنے والے مسلمان ہونے والے. السابقون دا دوسرا ترجمہ جڑے نیکی دے اندر ایک دوسرے تو اگے نکلنے والے اللہ مسلمانوں نیکی دی فکر کرنے والے. آؤ نہ ان آیات نو سمجھنے دے لئی اسی احادیث دی طرف ہونے اور حدیث تو پہلے میں حدیث دا عقیدہ بیان کریا کرنا ہے. او سونا لب اپنے جدوں کھول دسی او تے رحمت موتی رول دسی او دے لبات پاک کلام آیا کائنات دا سونا امام آیا کائنات دا سونا امام آیا. لوگی پوج دے پیسن شجرانو کوئی شجرانو کوئی حجرانو اونا در در دیاں پجاریاں سونا ایک در تے جھکانا آیا کائنات دا سونا امام آیا. بات کی سن رہے ہیں؟ پہلی بات کہ پیارے پیغمبر دے اصحاب دی صرف ایک کوئی خواہش ہے اور خواہش یہ ہے کہ نیکی دے اندر اگے نکل جائیے. آؤ ذرا احادیث سماعت فرماؤ. پہلی حدیث صحیح بخاری کتاب الاذان دے اندر حدیث نمبر 843 حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے پیارے پیغمبر مدینے دے اندر تشریف فرمانے تے میرے محبوب پیغمبر کائنات دے امام دے بارے بیان فرماندے نے جاء الفقراء الى النبی صلی اللہ علیہ وسلم ذهب اہل الدثور من الاموال من درجات العلا. میرے محبوب پیغمبر دے کولوں فقراء دے غریب اصحاب آئے نے آ کر کے عرضہ کر دینے کائنات دے امام جی جڑے لوگوں نو اللہ نے مال عطا فرمایا
رب العالمین نے دولتاں عطا فرمائیاں اے اموال دے نال اے دولت دے نال پیسے دے نال کائنات دے امام جی جنت دے درجات نو حاصل کرنے والے ہمیشہ دیاں جنتاں دے مہمان بننے والے کائنات دے امام دے ہجے کو سوال نہیں فرمایا اے خود ہی شرع کر دینے یصلون کما نصلی وَيَصُومُونَ كَمَا نَصُومُ کائنات دے امام جی جس طرح وہ نمازاں پڑھنے والے اسی بھی نمازاں پڑھنے والے جس طرح وہ روزے رکھنے والے اسی بھی روزے رکھنے والے لیکن میرے محبوب پیغمبر جدوں اموال نو خرچ کرنے دی باری آ جاندی ہے اے اموال نو خرچ کر دینے یا حجون بہا اللہ دے نبی جی اموال نو خرچ کر کے اے بیت اللہ دا حج کر دینے عمرہ کر دینے جہاد کر دینے صدقہ تے خیرات کرنے والے کائنات دے امام جی اے نیکی دے معاملے دے اندر ساڑھے تو اگے نکل دے جا رہے نے کائنات دے امام نے سنے تے آپ نے فرمایا الا احدثکم بما ان اخذتم به ادرکتم من سبقکم کائنات دے امام نے فرمایا اے میرے صحابہ میں آپ نے کیسا عمل بتلا دینے اگر تسی اس عمل تے ہمیشہ اختیار کرو گے میں آپ نے اس بات دی ضمانت دینے والا کہ جڑے اصحاب اموال خرچ کر کے نیکی دے معاملے دے اندر آپ تو اگے نکل چکے نے اگر تسی اس عمل تے ہمیشہ اختیار کرو گے اس عمل دیاں برکتاں دے نال تسی اونا دے اجر و ثواب نو پا لو گے کائنات دے امام نے بس اینا ہی بیان نہیں فرمایا آپ نے فرمایا اگر ہمیشہ اختیار کرو گے وَكُنْتُمْ خَيْرٍ فرمایا تسی اعلیٰ ہو جاؤ گے بہترین ہو جاؤ گے میرے محبوب پیغمبر نبیوں دے امام نے بیان فرمایا اے میرے صحابہ او عمل اے ہے تسبحون وتحمدون وتکبرون کائنات دے امام نے فرمایا اے میرے صحابہ عمل اے ہے کہ ہر نماز تو بعد 33 دفعہ سبحان اللہ 33 دفعہ الحمدللہ 33 دفعہ اللہ اکبر تسی پابندی دے نال پڑھنا ہے اس عمل دیاں برکتاں دے نال رب العالمین تو انو حج تے عمرے تے جہاد تے صدقے تے خیرات دا اجر و ثواب عطا فرما دے صحابہ دی خواہش کی ہے نیکی دے اندر اگے نکل جائیے آؤ ذرا توجہ فرماؤ صحیح بخاری ہے حدیث نمبر 6542 صحیح مسلم دے اندر بھی ہے حضرت ابو ہریرہ بیان کر دینے میرے محبوب پیغمبر نبیوں دے امام نے فرمایا یدخل الجنت من امتی زمرۃ ہم 70,000 کائنات دے امام نے فرمایا کہ میرے صحابہ میری امت دے 70,000 دے قریب کچھ ایسے لوگ نے نال جدوں قیامت دے دن اللہ دے دربار دے اندر آن گے انہاں دا چہرہ 14ویں رات دے چاند دی طرح چمکدا ہوئے گا دمکدا ہوئے گا نورانی ہوئے گا رب العالمین انہاں لوگاں نو بلا حساب جنت دا داخلہ عطا فرما دین گے میرے محبوب پیغمبر کائنات دے امام نے الفاظ بیان فرمائے نے حضرت عکاشہ رضی اللہ تعالی عنہ میرے محبوب پیغمبر دے صاحبان دے اندر موجود نے فقام عکاشہ یرفع نمرۃ علیہ مسلمانوں انہاں نے سنیا تے جلدی جلدی اٹھ گئے سیدنا ابو ہریرہ بیان کر دینے یہ اٹھ رہے نے تے اپنی شلوار اپنی چادر نو سدیاں کر رہے نے اٹھ دیاں ساری میرے محبوب پیغمبر دے کولوں عرضاں کر دینے ادعو اللہ ان یجعلنی منہم کائنات دے امام جی میرے لئے دعا کرو نا رب العالمین منو بھی انہاں 70,000 لوگاں دے اندر شامل فرمائے مسلمانوں میرے محبوب پیغمبر نے دعا فرمائیاں اللہ
فاجعلہ منہم، اے میرے خالق میرے مالک سیدنا عکاشہ نو نہ 70,000 لوگاں دے اندر شامل فرماؤ نہ۔ سیدنا ابو ہریرہ بیان کر دے دے حضرت عکاشہ بیٹھ گئے، اتنی دیر دے اندر ایک انصاری صحابی اٹھے آئے، اٹھ کر کے عرضہ کر دے اللہ دے نبی جی میرے لئے بھی دعا کرو نا۔ کائنات دے امام نے فرمایا سابقہ کا بیہا عکاشہ، آپ نے فرمایا بیلیا تیری چاہت بڑی ہے، خواہش بڑی ہے، لیکن عکاشہ تیرے نالوں سبقت لے گیا۔ اللہ اکبر۔ صحابہ دی کوئی خواہش میں نیکی دی اندر اگے نکل جاوا، اے ذرا دل دیاں کھڑکیاں دروازے کھول کے اے واقعہ سنیا جے۔ صحیح بخاری حدیث نمبر 4899، 3798، صحیح مسلم دے اندر، ترمذی اندر روایت موجود ہے۔ سیدنا ابو ہریرہ بیان کر دے نے میں پیارے پیغمبر دے قریب بیٹھا یا اور بھی اصحاب نے، اور بعض روایتاں دے اندر آندا ہے کہ اے حضرت ابو ہریرہ ہی نے، روایت کرنے والے بھی اور اللہ دے نبی دے کولوں آنے والے بھی۔ سیدنا ابو ہریرہ بیان کر دے نے اتا رجل الى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله اصابني الجهد۔ کائنات دے امام دے کولے کون والا آیا تے آ کر کے عرض کر دے اے میرے محبوب پیغمبر مینوں بھوک نے بڑا ستایا ہے، کائنات دے امام جی میرے کھانے دا اہتمام کیتا جائے۔ فبعث الى نسائه، کائنات دے امام نے سیدنا ابو ہریرہ نو فرمایا جانا ابو ہریرہ میرے حجریاں دا چکر لگا کے آؤ، پتا کر کے آ کچھ کھان نو مل جائے۔ آئی دی رات میں محمد صلی اللہ علیہ وسلم، کائنات دے امام نے فرمایا آئی دی رات میں انہیاں مہمان نوازیاں کرانگا۔ سیدنا ابو ہریرہ گئے نے تے واپس آئے نے، آ کر کے عرضہ کر دینے اے میرے محبوب پیغمبر میں کلے کلے حجرے دے اندر گیا ہے، میں جا کر کے اپنی روحانی ماں دے کولو سوال کیتا ہے، سونیا میں نو ایک کوئی جواب ملے آؤ۔ فَقُلْنَا مَا مَعَنَا إِلَّا الْمَاءِ، کہ ساڑھے کران دے اندر سوائے پانی تو ہے ہی کچھ نہیں۔ ابو ہریرہ بیان کر دے میں اللہ دے نبی نو آ کے بتلایا تے میرے محبوب پیغمبر علیہ السلام اپنے اصحاب دی طرح متوجہ ہوئے تے کائنات دے امام نے فرمایا الا رجل یضیف ھذا اللیل یرحمہ اللہ، آپ نے فرمایا کون جڑا آئی دی رات دی مہمان نوازی کرے گا، میں محمد صلی اللہ علیہ وسلم اس بات دیاں ضمانتاں دینا رب العالمین اونا تے رحمتاں دا نزول فرماؤں گے۔ مسلمانوں کائنات دے امام دی زبان دے اندروں جملے ہو جائے اچھے طریقے نہ ادا نہیں ہوئے۔ سیدنا ابو طلحہ انصاری کھڑی ہو گئے، عرض کر دینے میرے محبوب پیغمبر آئی دی رات میں ایدی مہمان نوازی کران گا۔ مسلمانوں نیکی دے اندر اتنی جلدی ہے نا کرو، پوچھیا بھی نہیں یا پوچھی لوا۔ اللہ دے نبی نے تے ابو ہریرہ رضی اللہ عنہ پیج کے پوچھ لیا، میں بھی پوچھ لوا، پوچھیا نہیں، کار آ گئے تے آ کر کے مہمان ایک سائڈ دے بٹھایا، اپنی بیوی نو آخ دینے اللہ والی کچھ کھانو ہے تے بتلانا، میں کائنات دے امام دے کولو مہمان نو لے کر کے آیا ہے۔ وفا شعار بیوی آخ دیئے اللہ والیا کیسا عجیب جیا منظر ہے، کر دے اندر صرف اتنا کو کھانا موجود ہے نا، اگر بچے کھان دے نے تے آئی دی رات اسی فاقے دے اندر، اگر اسی کھانے ہیں تے بچے فاقے دے اندر، اور اگر مہمان کھاندہ ہے تے سارا گرانہ ہی فاقے دے اندر۔ سیدنا ابو طلحہ بیان کر دینے اللہ والی ایک
رات دا تے مسئلہ ہے نا بچیاں نو دلاسا دے کے سلا دینا رہی تیری بات تو فاقے دے اندر گزار لے رہی میری بات جیڑا برتن یو دے اندر جیڑا کھانا ہے ڈال کے مینوں پکڑا دے جی تو کھانا لے کے مہمان دے میں قریب جاواں گا تو چراغ نو صحیح کرنے دے بہانے بجھا دے میں ایویں ہاتھ ہلائی جاواں گا میں منہ دے اندروں آوازاں نکالی جاواں گا مہمان سمجھے گا میں پیٹ بھر کے کھا لیا اللہ والی ایک رات دے فاقے دے نال اگر اللہ سانو جنتاں عطا کر دے تے یہ کوئی مہنگا سودا نہیں ساری رات فاقے دے اندر گزر گئی مہمان نے پیٹ بھر کے کھانا کھا لیا فلما اصبح غدا الى رسول اللہ صبح دا وقت ہویا نا تے نماز فجر دے لئی کائنات دے امام دی اقتدا دے اندر نماز فجر ادا کرنے دے لئی آئے پیارے پیغمبر نے دیکھیا آپ نے فرمایا ابو طلحہ راتاں نو چھپ چھپ کے عمل کرنا ہے تیرے دل اندر خیال ہوئے گا مینوں نہیں پتا تیرے دل اندر خیال ہوئے گا اللہ نو نہیں پتا آپ نے فرمایا رب العالمین نے تیرے رات دے اس عمل نو ستا سمانہ تو پار عرش معلا تے دیکھے آئے ضاحک اللہ مسکرائے نے او عاجیبہ اللہ نے پسند فرمایا ہے فانزل اللہ تعالیٰ نے قرآن دا نزول بھی فرمایا ہے اور تیرے رات دے فاقے نو اللہ نے قرآن بنایا قرآن دی زینت بنایا میں محمد صلی اللہ علیہ وسلم نو بتلایا کہ رات دے فاقے دی وجہ دے نال اینا سارے انو جنت تے کامیابی دا داخلے دی خوشخبری سنا دیا جائے اللہ نے داخلہ بھی عطا فرمایا سونیا خوشخبری سنا دے اللہ اکبر پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ اے ابو طلحہ رب العالمین نے فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ آؤ نہ مسلمانوں میرے محبوب پیغمبر دے اصحاب ایک کوئی خواہش ہے نہ میں نیکی دے اندر اگے نکل جاواں آؤ نہ مسلمانوں توجہ فرمانا البدایہ والنہایہ دے اندر اور مسند احمد دے اندر حدیث موجود ہے وقت کام میں حوالے میرے کو لکھے پہ توجہ فرماؤ میرے محبوب پیغمبر کائنات دے امام دے صحابی حضرت ابو قتادہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے مسلمانوں جدوں غزوہ احد دا موقع آیا میرے محبوب پیغمبر نبیاں دے امام دے صحابی حضرت عمر بن جموح جڑے لنگڑے صحابی نے اچھے طریقے نہ چل نہیں سکدے اے اپنے بیٹے نو آکھ دے دے اے میرے بیٹیو میرا دل اے کردا اے میں اللہ دے راستے دے اندر جہاد کراں بیٹے آخر نے ابا جان اسی جہاد کریں گے اسی جہاد کریں گے آپ نو ثواب ملے گا حضرت عمر بن جموح بیان کر دے نے نانا میرے بیٹیو میرا دل اے کردا ہے میں بھی جہاد کراں جس طرح تسی جنت دے اندر جاؤ گے میں بھی جنت دے داخلے دا بڑا خواہش مند ہاں بیٹے آخر نے ابا جان تسی لنگڑے ہو چل نہیں سکدے اللہ اللہ مسلمانوں سیدنا عمر بن جموح میرے محبوب پیغمبر کائنات دے امام دے کھولو آئے نے تے آ کر کے جدوں یہ ساریاں باتاں سنائیاں کائنات دے امام نے فرمایا اے عمر تو جہاد نہ کرنا تیرے بیٹے کرنگے تینوں ثواب مل جائے گا مسلمانوں توجہ فرمانا کائنات دے امام دے اصحاب دی خواہش کیا ہے میں نیکی دے اندر اگے نکل جاواں سیدنا عمر بن جموح نے سنے تے آخ دے گینے واللہ انی ارجو ان اطع بعرجتی حاضی فی الجنہ عرض کر دینے میرے محبوب پیغمبر میرا دل اے کردا ہے جس طرح دنیا تے میں لنگڑا کے چلدا ہے اسی طرح لنگڑاوندا ہویا میں جنت دے اندر چلا جاواں
कायनात दे इमाम ने सुनिया है, आपने तलब नू देखिया, आपने फरमाया तेनू इजाजत हजरत अबू कतादा बयान करते हैं जो कायनात के इमाम ने इजाजत अनायत फरमाई, मेरे महबूब पैगंबर दे करीब आके अर्ज करते हैं, मेरे महबूब पैगंबर मैनू इते बतलाओ ना, क्या मैं जन्नत दे अंदर लंगड़ा के जावांगा या फिर सही फिल जन्ना, या सोनिया मैं दोवां कदमां ते चल के जन्नत दे अंदर जावांगा। आपने फरमाया तो दोनों कदमां ते चल के जाएगा। मुसलमानों जिदों ग़ज़वा उहद खत्म हो गया, मेरे महबूब पैगंबर शुहदा दे करीब दे गुजरदे जा रहे ने, कायनात दे इमाम जिदों हजरत अमर बिन जमू दे करीब दे गुजरे, आपने देखिया शहीद हो गए, ते कायनात दे इमाम ने सहाबी तरफ मुतवज्जे होके बयान फरमाया, काअन्नी अनज़ुरु इलैका तमशी बिरिजलिका हाज़िही सहीहतन फिल जन्ना। आपने फरमाया कि ऐ मेरे सहाबा, मैनू रब्बुल आलमीन ने दिखलाया कि अमर बिन जमू अपने पैरों ते चलदा होया जन्नत दे अंदर जा रहा है। तलब क्या है कि मैं नेकी दे अंदर अगे निकल जावा। अल्लाह अल्लाह ओना दितियां ने जाना, ओना दितियां ने जाना, नाले माल दिते ने, ताइयो रब ने भी रुतबे कमाल दिते ने, ओना दितियां ने जाना, नाले माल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। आका दे इशारे आते, आका दे इशारे आते कुर्बान हो गए, जन्नतां च उन्हां लई ऐलान हो गए, हो घर बार बीवी बच्चे सब वार दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने, उन्हां दितियां ने जाना, नाले माल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। ओ हबशी नू वेख लो जरा निसी डोलिया, अग उते लेट के हौली निसी बोलिया, ओ किवें सानू हौसले, किवें सानू हौसले बिलाल दिते ने, ताइयों अल्लाह ने भी रुतबे कमाल दिते ने। प्यारे पैगंबर दे असहाब दियां किनियां ख्वाहिशां ने, एक समझ आ रही है भाइयों, एक ख्वाहिश नेकी दे अंदर अगे निकल जाइए। आओ जरा दूसरी बात के बारे सुनिए, फिक्र की है फिक्र आखरत, इस तो अलावा अल्लाह जानदा फिक्र कोई नहीं। उलमा दे कोलों पूछो, किताबां नू पढ़ो, इको ही नेकी जितनी मर्जी कर ली, कदी नेकी ते गुरूर कीता नहीं। सिर्फ चंद बातां सही हदीस की रोशनी दे अंदर हजरत उमर फारूक दा कितना मुकाम है रजी अल्लाह तआला अन्हु। इमाम कायनात ने एहो ही हदीस बड़ी, आपने फरमाया उमर अगर मेरे तो बाद अल्लाह ने किसी को नबी बनाना हुंदा ते अल्लाह तेनू नबी बना देंदा सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे नबी ने फरमाया कितना मुकाम है, लेकिन सैयदना उमर फारूक फिक्र आखरत के मामले के अंदर कितने परेशान ने। आओ तवज्जो फरमाओ, प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे इस सहाबी दा वाकया सुनन बाकी अल कुबरा किताबु ज़ुहद दे अंदर है। आओ तवज्जो फरमाओ, ये जो नमाज पढ़िया कर दे, मुसलमानों जो कुरान दियां तिलावतां करया कर दे, जो तिलावत कर दिया सूरा तूर दी आयत नंबर 7 दी तिलावत करया कर दे। इन्ना अज़ाब रब्बिका लवाक़िअ फबका वशतद्दा बुकाअहु हत्ता मरिज़ा वअदू
فاروق تو قرآن دی سائت نو پڑھیا کر دے. رب العالمین نے فرمایا لوگو آپ دے رب دا عذاب واقع ہونے والا ہے. حضرت عمر فاروق اتنا رویا کر دے, اتنا رویا کر دے, آپ مریض ہو جایا کر دے اور آپ دے ساتھی آپ دی عیادت اور تیمارداری دے لئی جایا کر دے. اور سنن بہدی الکبرى دے اندر وَقَانَ فِي وَجْهِهِ خَدَّانِ أَسْوَدَانِ مِنَ الْبُكَاءِ. حضرت عمر فاروق اتنا رویا کر دے, مسلمانوں رو رو کے آپ دے چہرے تے دو کالیاں لکیراں تے لائناں بن گئیاں. اور آؤنا صحیح بخاری دے اندر حضرت مسور بن مخرمہ رضی اللہ عنہ بیان کر دینے یہ تو سیدنا عمر فاروق دی آخری حالت آخری لمحات نے نا. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ دی خبر گیری دے لئی آئے نے. یہ تو انہاں نے سیدنا عمر فاروق نو دیکھے آئے. مسلمانوں کو فکر دے آثار آپ دے چہرے تے نظر آئے. حضرت عبداللہ ابن عباس نے آپ دے فضائل گننے شروع کر دیتے. عمر فاروق جی پریشان نہ ہویا جے, رب العالمین آپ نو جنت دا داخلہ عطا فرماؤں گے. آپ نیاں فضیلتہ گنتی کروائی جا رہے نے. حضرت عمر فاروق نے سنے تے آپ نے فرمایا اے ابن عباس ساریاں باتاں حقیقت نے نہ, لیکن میرا دل کردہ میں تینوں اپنے دل دی حالت کیفیت بتلاواں. ہاں آپ دے دل دی حالت کیفیت کیا ہے؟ سیدنا عمر فاروق نے فرمایا واللہ لو ان لی طلاع الارض ذہبا لفتدیت به من عذاب اللہ قبل ان ارا. آپ نے فرمایا میرے دل دی حالت اے ہے نا, اگر میرے کو زمین بھر کے سونا آ جائے, میرے کو زمین پر کے سونا آ جائے, اللہ دے عذاباں دی اندر جانا تے دور دی بات ہے. اللہ دی قسم میرا دل کردہ ہے میں ویکھن تو پہلے سارا سونا فدیے دی اندر دے کر کے اپنی جان اللہ دے کولو بچا لوا. فکر آخرت. اللہ اکبر. سیدنا عثمان غنی دا کتنا مقام ہے. اللہ دے نبی نے فرمایا عثمان تیرے کولو تے اللہ دے نورانی فرشتے بھی حیا کر دے. پیارے پیغمبر نے 2 بیٹیاں یکے با دیگرے آپ دے نکاح دے اندر دتیاں, کیا مقام ہے. اللہ اکبر کبیرہ. اور اے حدیث ترمذی دے اندر حسن درجے دی حضرت ہانی رضی اللہ تعالی عنہ جو آپ دے غلام نے بیان کر دے نے. ایک مرتبہ میں آپ نہ سفر کردہ جا رہے ہیں تے سفر کردے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ مسلمانوں قبرستان دے قریب دی گزرے نے. اذا وقف علی قبر البکاء, حضرت عثمان غنی قبر دے قریب کھڑے ہو گئے. اتنا روئے آپ دی داڑھی مبارک آنسوں دے نال تربتر ہو گئی. حضرت ہانی بیان کر دینے میں سوال کر لیا کہ اے میرے آقا حضرت عثمان غنی جی, آپ دے سامنے جنت دا ذکر کیتا جاندے, آپ دے سامنے قیامت دا ذکر کیتا جاندے, کدی اتنا نہیں روئے جتوں بھی قبر دا ذکر کیتا جاندے یا قبرستان دے قریب دی گزرنے یا تے روندے ہو, وجہ کیا ہے؟ حضرت عثمان غنی نے فرمایا اے میرے ساتھی میں کائنات دے امام دے کولو سنے آئے ان القبر اول منزل من منازل الاخرہ. کائنات دے امام نے فرمایا کہ اے میرے صحابہ اے جڑی قبر ہے نا اے آخرت دے امتحانات دے اندر پہلا امتحان ہے نا. جڑا بندہ ادھے اندر کامیاب ہو گیا رب العالمین بقیہ منزلہ آسان کر دے جان گے, اور جڑا ادھے اندر ناکامیاب ہو گیا جنہوں ادھے اندر ناکامی مل گئی بقیہ منزلہ ادھے لئی بڑیاں خطرناک لینا. میرے محبوب پیغمبر نبیان دے امام
نے فرمایا حضرت عثمان بیان کر دے نے اللہ دے نبی نے فرمایا اے میرے صحابہ میں قبر دے نالوں زیادہ وحشتناک کوئی جگہ نہیں دے گی فرماندے نے اس کر کے مینوں رونا آ جاندا ہے کسی اس امتحان دے اندر میں ناکام نہ ہو جاواں آؤ نہ مسلمانوں آخرت دی کتنی فکر ہے نا اور صحیح بخاری تے مسلم دے اندر سیدہ ام زفر اے پیارے پیغمبر دی صحابی ہے انہاں دا واقعہ بڑا معروف ہے انہاں نوں مرگی دا عرض اللہ اکبر کبیرہ میرے محبوب پیغمبر دے کولوں آئیاں تے آ کر کے عرض کر دیاں نے اے میرے محبوب پیغمبر مینوں مرگی دا عرض ہے میرے لیے دعاواں کرو نا رب العالمین مینوں شفا عطا فرما دے کائنات دے امام نے فرمایا توجہ فرماؤ حدیث بڑی پیاری ہے عرض کر دی اللہ دے نبی مرگی دا عارضہ مینوں دورے پیندے نے کائنات دے امام دے کولوں آئیاں نے اللہ دے نبی جی دعا کرو نا اللہ مینوں صحت عطا فرما دے کائنات دے امام نے سنیا تے آپ نے فرمایا ان شئت صبرتی ولکل جنہ وان شئت ان دعوت اللہ کائنات دے امام نے فرمایا اے میری صحابیاں اگر تیرا ارادہ ہوئے تو اس بیماری دے صبر کر لے اس صبر دی وجہ دے نال رب العالمین تینوں فکر آخرت دی فکر قبر دی فکر محشر دی فکر رب العالمین ساریاں فکران تو آزاد کر دین اگر تیرا ارادہ ہوئے میں رب العالمین دے کولو دعاواں کر دینا رب العالمین تینوں شفا عطا فرما دین گے سیدہ ام زفر میں سنے تے عرض کر دیا نے میرے محبوب پیغمبر کائنات دے امام جی میں آپ نو گواہ بنا کے آخ دیاں میں اے بیماری تے صبر کر لواں گی میں دنیا تے تنگی برداشت کر لواں گی لیکن اگر اے دے بدلے دے اندر اللہ فکر آخرتوں آزادی عطا کر دے میرے محبوب پیغمبر اے سودا بڑا بہترین ہے نا کائنات دے امام نے سنے پھر عرض کر دیا نے سونیا ایک چھوٹی جئی عرض ہے نا اللہ دے نبی نے فرمایا کہنا کی چونیا انی اتکشف فدعو اللہ اللہ عرض کر دیا نے سونیا میں بیماری تے صبر کر لواں گی لیکن ہاں اے دعا کر دیو نا میرے محبوب پیغمبر جدوں مینوں اے مرگی دا عارضہ آوندا ہے تے میرا سطر کھل جاندا ہے میرا دوپٹہ اتر جاندا ہے بڑی شرمندگی ہوندی ہے سونیا ویکھن والے کی کہن گے اللہ کدی موقع ملیا تو انہوں صحابیات دے شرم و حیا دے تذکرے سناواں گے حالانکہ مرگی دا عارضہ لیکن شرم و حیا دی کتنی فکر ہے سونیا ایم آپ نے فرمایا پریشان نہ ہو اللہ دے سونے نبی نے ہاتھ اٹھائے پیارے پیغمبر علیہ السلام نے فدعا لہا دعاواں کیتیاں کہ یا اللہ اس عورت نوں پردہ تے حیا عطا فرما آخرت دی کتنی فکر ہے بیماری تے صبر کر لیا کیوں پتہ سی دنیا دی زندگی عارضی زندگی ہے ایتھے دل لگاونا ایتھے ہی سارا بسیرا کر لینا آخرت تو آزاد ہو جانا اے عقل مند بندے دی نشانی نہیں اللہ اللہ بندے آ جہان اتے کرینا گمان اوے بندے آ جہان اتے کرینا گمان اوے صدا نہیں رہنا اے دے کسے انسان ہوئے وڈے وڈے راجیانو موت نے نہ چھوڑیا وڈے وڈے راجیانو موت نے نہ چھوڑیا جدے اندے دل آیا یاد باقی رہنا ایک قبر دا نشان ہوئے صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے
اجڑے محل تے سنجیاں نے گلیاں اجڑے محل تے سنجیاں نے گلیاں جدوں دیاں مالکاں نے قبراں جملیاں ہرے برے باغ کئی ہو گئے ویرانے ہوئے صدا نہیں ہو رہنا تے کسے انسان ہوئے اور دنیا دی زندگی تے خانو مغرور ہویوں دنیا دی زندگی تے کانو مغرور ہویوں بندہ ہو کے رب دا کیوں رب کولو دور ہویوں دشمن پرانا تیرا ہو دشمن پرانا ساڈا پاپی شیطان ہوئے صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے آؤ ذرا آخر حدیث صحیح مسلم دی 4443 اور اے حدیث سنن ترمذی سنن نسائی دے اندر اور ابو داؤد دے اندر حدیث موجود ہے توجہ فرماؤ آخری باتاں حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ نو بیان کر دے نے کہ کائنات دے امام دے کولو میرے محبوب پیغمبر دے کولو قبیلہ جوہینہ دی ایک عورت آ گئی مسلمانوں میرے محبوب پیغمبر دے اصحاب دی فکر آخرت دے تذکر آخری بات نہ ہوئے کائنات دے امام دے کولو اے عورت آئی ہے آ کر کے عرضہ کر دیئے میرے محبوب پیغمبر میرے کولو ایک اخلاقی گناہ ہو گیا مینوں پاکیزگی عطا کر دے کائنات دے امام نے دیکھے آپ نے فرمایا فدعا نبی اللہ ولیہا کائنات دے امام نے ایدے ولی نو بلایا ایدہ ولی آگیا آپ نے ولی نو فرمایا احسن الیہا آپ نے فرمایا بیلیا اتنا احسان کرنا ہے احسان کرنا ہے جدوں اے بچے نو جنم دے دوے تے میرے کولو لے کے آ جائے مسلمانوں کو عرصہ گزرے آؤ اے عورت آئی ہے ایدی گود دے اندر چھوٹا جیا بچہ کائنات دے امام دے کولو آ کر کے پھر عرصہ کر دیئے میرے باپو پیغمبر نے بچے نو پکڑیا تے کسی صحابی دے سپرد کر دیتا کائنات دے امام نے فرمایا اے میرے صحابہ انہوں لے کے چلے جاؤ تے پاک کر دے آجے مسلمانوں جدو انہوں پچھر مار کے رجم کیتا گیا سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ انہ دی زبان دے اندروں کو سخت جملے نکل گئے کائنات دے امام نے سڑے تے آپ نے فرمایا لَقَدْ تَابَتْ تَوْبَةً لَوْ قُسِمَتْ بَيْنَ سَبْعِينَ مِنْ أَهْلِ الْمَدِينَةِ لَوَسِعَتْهُ کائنات دے امام نے فرمایا کہ اے عمر اے میرے صحابہ خاموش خاموش ہو جاؤ آپ نو نہیں پتا اس بی بی نے اتنے سچے دل دے نال توبہ کیتی ہے نا اگر ایدی توبہ نو مدینے دے 70 لوگاں دے اندر تقسیم کر دیتا جائے رب العالمین سارے انوی معاف فرما دے جڑی بات میں تواڈے سامنے اس موضوع دی ذکر کرنی ہے اللہ دے نبی نے فرمایا اتنے سچے دل نہ توبہ کی تھی توجہ فرماؤ پھر اللہ دے نبی نے فرمایا اوہ اے میرے صحابہ میں جواب دے دو نا وَهَلْ وَجَدْتُ تَوْبَةً أَفْضَلَ مِنْ أَنْ جَادَتْ بِنَفْسِهَا لِلَّهِ تَعَالَى آپ نے فرمایا صحابہ میں جواب دو اس بی بی دے نالوں بھی بہترین کسے دی توبہ ہو سکتی ہے کہ جنہیں آخرت دی فکر دے اندر آخرت دے عذابہ تو ڈر دیا ہویا اس دنیا دے اندر ہی اپنی جان نو اللہ دے لئے قربان کر دیتا یہ تو بڑی کسے دی توبہ ہو سکتی ہے اتنی فکر ہے آخرت اللہ آپ خود آئیاں نے سوڑے آپ پاک کر دے آؤ مسلمانوں میں پہلے بھی درستے آیا میں آپ نو اے ہوئی صلاح دیتی ہے خدا را اسی توبہ کر لیں گے اسی اپنیاں خواہشاں پاک کریے اپنیاں فکرہ پاک کریے اپنیاں سوچاں پاک کریے اپنی خواہش کریے قرآن حدیث
تے پیارے پیغمبر دے اصحاب دی طرح پاکیزہ، اپنی فکر قرآن تے حدیث اور پیارے پیغمبر دے اصحاب دی فکر دی طرح پاکیزہ کریے، دنیا بھی کمائیے، لیکن تجارت دے اندر کوئی بھی کام ہوئے دیکھیے کتے ادنا میری آخرت برباد تے نہیں ہو جائے گی۔ شیطان پتہ کی کہے گا؟ مینوں تو انہوں کہے گا او بھائی بلی 100 چوہا کھا کے تے حج کرن چلی، شیطان دیاں گلاں چاہنا نہیں۔ لا تقنطوا من رحمت اللہ، اللہ فرماندے نے لوگو آؤ ساری زندگی گناہ کرتے رہے ہو، آؤ میرے در تے آؤ۔ حافظ قرآن علماء بھی بیٹھے سماعت فرما رہے نے، سورہ الفرقان دی اندر اللہ نے فرمایا لوگو توبہ کرو گے میں رب تو آڈے تے 2 انعام کراں گا۔ پہلا انعام فاولائک یبدل اللہ سیئاتہم حسنات، میں تو آڈے پچھلے سارے گناہ معاف بھی فرماواں گا تے تو آڈے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل بھی فرماواں گا۔ ہجے سورج مغرب دے اندروں طلوع ہویا نہیں، ہجے اسی موت دے فرشتے نو ویکھیا نہیں، ہجے اتھے موت دا گرگرا تاری ہویا نہیں۔ پتہ ہے لگدا ہے کہ اللہ نے سانو موقع دیتا ہے، دعاواں کرو، استغفار کرو، اللہ سانو معاف فرمائے، یا اللہ ساڈے گناہاں نو معاف فرما۔ اور آخر اندر میں بات ذکر کریا کردا ہے، اللہ میرے سمیت سانو توبہ دی توفیق عطا فرمائے۔ معافیاں دے قلم اج تیرے اللہ سونیاں، معافیاں دے قلم اج تیرے اللہ سونیاں، گل اے پسند تینوں ڈیر اللہ سونیاں، گڑ اللہ جی گڑ اللہ جی خطاواں دساں کیڑیاں، گڑ اللہ جی خطاواں دساں کیڑیاں، مچ گیا میں تو تے ہنیر اللہ سونیاں، معافیاں دے قلم اج پھر اللہ سونیاں، چنگا ہاں یا مندا ہاں اخیر تیرا بندہ ہاں، آندے آندے ہو گئی میں تو دیر اللہ سونیاں، معافیاں دے قلم اج پھر اللہ سونیاں۔ جو کچھ سنیا ہے اللہ تعالی حد استطاعت عمل دی توفیق عطا فرمائے، آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔